سامنے گرامی قدر قربان جائیے حضور غوث اعظم سرکار دی عظمت تو قربان جاوا آپ تو پوچھا گیا حضور آپ نو ولایت دا پتہ کیویں لگیا کہ آپ اللہ دے ولی ہو آپ فرماندے نے جدوں مینوں میری اماں جی مدرسے وچ چھڈن جاندی ہے جدوں میں مدرسے وچ جانا جدوں مدرسے وچ بیان دی واری آندی ہے مینوں فرشتیاں دی آواز آندی ہے فرشتے کہندے نے اے طالب علمو اللہ دا ولی آ گیا ہے اینوں بیان واسطے تھاں دے دیو فرشتے میری آن دا اعلان کر دینے پیدائشی ولی اج دیاں ماما سبحان اللہ لیکن قربان جاما او غوث اعظم دی ماں دا کردار ویکھ غوث اعظم دی ماں دا تقوی ویکھ جدوں ماں انی تقوی والی ہوے پتر عبدالقادر جیلانی کیوں نہ بنے جدوں 5 سال دی عمر ہوئی ہے آپ دی اماں جی آپ نے جدوں مدرسے لے کے گئی ہے قاری صاحب سے کول بٹھا کے عرض کر دیا نے قاری صاحب میرے بچے نو قرآن دا حافظ بنا دیو میرے بچے نو قرآن دی تعلیم دیو عبدالقادر جیلانی بڑے ادب دے نال استاد دے سامنے تشریف فرمانے استاد نے آکھیا پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم پتر پڑھ بسم اللہ یہ میں والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال سبحانه وتعالى في محكم كتابه الحكيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم علیہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ انتہائی واجب الاحترام سامعین گرامی خالق کائنات دا بڑا شکر اور احسان او دی عطا کردہ توفیق نال میں اور تسی تمام حضرات او دے پاک کار دی اندر حاضر ہاں اللہ تعالیٰ میری اور تواڈی اے حاضری اپنی بارگاہ دی اندر قبول فرمائے محترم حضرات حضور سیدی غوث اعظم محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی شہباز لامکانی الشیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ دی نسبت نال آج وڈی 11ویں شریف دا دن نے اللہ تعالیٰ دی بارک اندر دعا باری تعالیٰ اپنے اس پیارے ولی دا صدقہ ساڑھے ہوتے اپنا کرم عطا فرمائے انشاءاللہ آپ دی بارکاہ دے اندر میں ہدیہ محبت پیش کرانگا محترم حضرات خالق کائنات دا بڑا شکر اور احسان ہے کہ 1,24,000 نبیاں وچوں جس پاک ہستی نو اللہ نے سارے نبیاں دا سردار بنایا اللہ نے سانو او دی امت وچ شامل کیتا جس طرح سارے نبیاں وچ ساڑھے نبی دے جوڑ دا نبی کوئی نہیں
انجی جناب آدم تو لے کے جناب عیسیٰ تک جننے نبی ہوئے اس ہر نبی دی امت وچ کوئی میرے غوث اعظم دے جوڑ ورگا ولی کوئی نہیں. آپ نو اللہ تعالیٰ نے ولیاں دا سردار بنایا. حضور غوث اعظم فرماندے نے ایک دفعہ میں بیان کر رہے ہیں بغداد کی مسجد دے اندر اور پاک نبی تشریف لے کے آئے اور حضرت موسیٰ علیہ السلام انہاں دے نال نے. تو پاک نبی نے فرمایا اے موسیٰ میرے بیٹے دا بیان سن. جدو بیان سنیا تے آقا فرمایا یا موسیٰ افی امتی رجل حقزا، اے موسیٰ انج دا جنا تیری امت وچ بھی کوئی ہے کہ نہیں؟ تو آپ نے فرمایا سونیا جے میں تیرے ورگا نبیاں وچ کوئی نبی نہیں انج عبدالقادر ورگا ولیاں وچ کوئی ولی نہیں. تو آج اس پاک ہستی دی بارگاہ وچ میں ہدیہ پیش کرنا ہے. آپ دی عظمت اور شان دے کیا کہنے، کیونکہ پہلی جڑی فضیلت اللہ نے آپ نو عطا فرمائی وہ فضیلت اے وے کہ آپ دا تعلق اس خاندان نالے اس قبیلے نالے کہ اس زمین تے اس دھرتی تے ایسا خاندان آیا نہ قیامت تک آئے گا. اور او خاندان میرے مصطفیٰ کریم دا خاندان، او خاندان سادات دا خاندان. آپ حسنی حسینی سید نے، والد والوں حسنی، والدہ والوں حسینی سید نے. اور آپ دے خاندان وچ جننے بھی بزرگ ہوئے آپ دے نان کے داد کے اکثر انہاں وچوں اللہ دے وڈے وڈے ولی گزرے نے. آپ دے نانا جان شیخ عبداللہ سمائی رحمت اللہ علیہ آپ دے بارے وچ آندہ ہے کہ آپ دے بارے وچ مشہور سی گیلان دے اندر کہ ابو عبداللہ سمائی او بندہ ہے کہ جو واقعات اجے ہونے ہوندے نے اے او دی خبر پہلے ہی لوگاں نوں دے چھڑتے ہیں. اے اللہ نے آپ نے عظمت اور صلاحیت عطا کیتی سی. اور آپ دی پھپھو جنہ دا نام ام محمد بی بی عائشہ سی انہاں دے بارے وچ آندا ہے کہ جو دعا اللہ دی بارگاہ وچ کردیاں سن اللہ او دعا منظور کردا سی. وجہ کی ہے اج کوئی کسے وزیر مشیر دا امیر دا بیلی بن جائے جے او انہوں کوئی گل آکھے تے او دی مند ہے تے پھر جیدہ تعلق اللہ دے نال ہو جائے. حدیث قدسی اللہ خود فرماندہ ہے وَإِن سَأَلَنِي لَأُوتِيَنَّا، جدو کوئی میرا بن جائے پھر او منگدہ جاندہ ہے تے میں رب عطا کردہ جانا. بی بی عائشہ آپ دی پھپھو دے بارے وچ آندہ ہے جو آپ دعا کر دیا سن اللہ قبول کردہ سی. ایک دفعہ شہر گیلان دے اندر بارش نہیں ہوئی، قحط سالی ہو گئی. لوگاں نے عرض کی تھی بی بی تو مستجاب الدعوات ہیں، اللہ تیری دعا قبول کردہ ہے، دعا کر اللہ بارش عطا فرمائے، رحمت دمی عطا فرمائے. تو آپ نے جدو لوگاں دی یہ گل سنی آپ نے بوکر چکی چاڑو چکیا تے اپنے ویرے وچ پھیرنا شروع کی تھی. جدو بوکر پھیر لئی بوکر رکھی تے اللہ دی بارگاہ دعا کی تھی مولا چاڑو میں پھیر دیتا ہے ہن چھڑکاؤ تو کر دے. اے عرض کرن دی دیر سی کہ فوراً اللہ تعالیٰ نے بارش عطا فرمائی. ایسے خاندان دے اندر غوث اعظم دی ولادت تھی اور آپ دے ماں اور باپ، ماں پاک حسین دی بیٹی ہے، باپ پاک حسن دا بیٹا ہے. جدوں آل نبی اولاد علی ہے کہ انہاں دے تقوی دا عالم کی ہوئے گا.
میرے دوستو آج اسی بہت پریشان ہونے ہاں کہ ساڑی اولاد نافرمان ہو گئی ہے، ساڑی گل نہیں ماندی، او دے اندر ہور عنصر موجود نے، اونا وچوں ایک جڑی ضروری چیز ہے وہ ہے رزق حلال دا بچیاں دے پیٹ وچ پہنچنا۔ جدوں ساڑے بچیاں دے پیٹ وچ رزق حلال پہنچدا ہے نا تے پھر او دا اثر ضرور ہوندا ہے۔ تو جدوں اسی بچیاں واسطے جتھوں مرضی لے آئیے، حلال نہ ویکھیے حرام نہ ویکھیے، جو مرضی کھوا دیئے بچیاں نو، اعلیٰ تو اعلیٰ فیسلٹیز سہولتاں دیئے، لیکن حلال حرام دا فرق نہ کریے تو پھر اولاد نہ فرمان نہ ہوئے تے کی ہوئے۔ آؤ توڑے سامنے میں اپنے مرشد غوث پاک دے ماں پہ دا تقوی پیش کرنے لگا ہوں کہ جدی ماں اور جدہ بابا انہا تقوی والا ہوئے تے پھر پتر غوث اعظم کیوں نہ بنے۔ عزیزان گرامی قدر، میرا مرشد غوث اعظم محبوب سبحانی، قطب ربانی، قندیل نورانی، شہباز لامکانی، شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ، آپ نے والدانہ سید ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ اور آپ دی والدہ دانا ام الخیر بی بی فاطمہ رحمت اللہ علیہ۔ آؤ میرے نوجوان ساتھیوں، آؤ دیکھو کہ عبدالقادر جیلانی جیاں جنا جمدہ کے میں کیرے کر پیدا ہوندائے، او دے باپ دا شان کیے، او دی اممہ دا مقام کیے۔ عزیزان گرامی قدر، ایک دن دا واقعی آئے، شیخ ابو صالح موسیٰ جنگی دوست آپ دی جوانی دا عالمی گبروں جوانے تقوی اور پرہیزگاری دا عالمی آپ ٹردے جا رہے نے، ایک نہر دے کنارے ٹردے جا رہے نے، آپ نو پوکھ لگ گئی ہے، شدید پوکھ لگ گئی ہے، لیکن کھان واسطے کوئی شے نہیں۔ ہن سوچ رہے نے کہ گھر بھی دور ہے، ہن کھانا بھی ضرور ہے، پر کھان واسطے شے کوئی نہیں۔ اے سوچتے جدوں نہر دے نال ٹردے جا رہے نے، آپ نے کی ویکھیا کہ نہر دے اندر ایک سیب رڑدا آ رہے آئے۔ جدوں آپ نے سیب نو رڑدا ویکھیا، اگے ہاتھ بڑھا کے آپ نے نہر دے وچوں او سیب کڈ لے آئے تے او سیب کھانا شروع کیتا ہے۔ جدوں آپ سیب کھا رہے نے، اچانک آپ نو خیال آیا، او ابو صالح اے کی کر بیٹھا ہے، اے کی کر بیٹھا ہے، تنوں پتہ نہیں اس سیب کی دائیں، اس سیب دا مالک کون ہے؟ تو سیب پوچھیا نہیں، بغیر پوچھے مالک تو کھا لے آئے۔ کل اگر قیامت دے دن اللہ دی بارگاہ دی اندر انہیں تیری شکایت کی تھی، باری تالا انہیں میرا سیب کھاتا، لیکن پوچھیا نہیں، تو اللہ دی بارگاہ دی اندر کی جواب دیں گا؟ اللہ دی ڈر تو تھر تھر کمبڑ لگ گئے نہیں، تے سوچ دینے ہن ادا کفارہ کیویں ادا کراں، ہن ادی معافی کیویں ملے گی؟ خیال آیا کہ جدے باغ دا ایک پھل آیا ہے، اس باغ دے مالک تو جا کے معافی منگاواں۔ جدوں پانی آ رہا سی، جدروں پانی آ رہا سی، ادھر ٹرنا شروع کیتا ہے۔ ٹر دے جدوں آپ اگے گئے نے، کی ویکھیا ایک باغ ہے، اس باغ دے جڑے درخت نے انہاں دیاں ٹہنیاں، انہاں دیاں شاخاں نہر والے پاسے چکیاں نے، تے اکا دکا سیب ڈگ رہے نے۔ آپ سمجھ گئے نہیں، ہووے نہ ہووے ایسے باغ دا اے سیب ہوئے گا۔ آپ اندر گئے نے، باغ دے اندر جا کے ویکھیا ایک بابا ہے جنہیں چہرے تو ولایت دے آثار نظر پہ آندے نے، او بابا موجود ہے، او باغ دے راکھی پیا کردہ ہے۔ او دے قریب جا کے بابے نو سلام کیتا ہے، بابے نے جواب دیتا، پتر کیویں آیا ہے؟ سیب چاہی دے نہیں۔ بابا جی سیب نہیں چاہی دے، اکو کھا دائیں، پہلے اوتے بخشوالا۔ پتر کدوں لے آئی، کتھوں لے آئی؟ یہ بخشوان دی گل کی، آپ نے سارا معاملہ سنایا ہے۔ عرض کی تھی بابا جی او سیب رڑدا جا رہی سی، میں کھا لے آئے، میں نو معاف کر دیو۔ جدوں بابے نے گل سنی ہے، بابے نے اس جوان دا متھا ویکھے آئے کہ ایک ایسا جوان ہے، ایک پاسے دنیا ٹکار بھی نہیں مار دی، یتیماں دا بھی مال کھا جاندی ہے، بیواواں دا بھی مال کھا جاندی
है, भाइयों का भी माल खा जाती है। एक पासे एक दुनिया ऐ जड़ी चोरियां कर दी है, डाके मार दी है, लेकिन एक ऐसा जवान है कि करोड़ का सेब जा रहा सी, वो खा के बख्शवान आया है। बाबा समझ गया है ये कोई आम बच्चा नहीं, ये कोई अल्लाह दा वली है, ये कोई तकवे दा पैकार है। बाबे ने आखिया पुत्रा अगर सेब बख्शवाना है, सेब एवें नहीं बख्शांगा। आपने अर्ज की थी बाबा जी जो हुक्म होवे, जो मैनू दंड मेरे जिम्मे लाएगा, जड़ा जुर्माना लाएगा मैं जुर्माना देंगा, जड़ी सजा देगा सजा वास्ते भी तैयार हूं, लेकिन मैनू सेब माफ कर दे। बाबे ने आखिया पुत्रा मेरिया दो शर्तां ने, एक शर्त पूरी कर ले, जदों पूरी हो जाएगी फिर दूजी शर्त दसांगा, जदों वो भी पूरी करेगा फिर सेब माफ करांगा। आओ फरमाया बाबा शर्त दस, मैं हर शर्त पूरी करांगा, लेकिन सेब बख्शवा के महशर दे मैदान विच अल्लाह दी बारगाह दे अंदर सुरखरू होना चाहना। ओ बाबा कह लगा पुत्रा पहली शर्त ऐवे, ए मेरा बाग वेखना पे आओ। हाँ बाबा जी वेखना पे आओ। फरमाया पुत्रा 10 साल इस बाग की राखी करनी पैनी है, 10 साल इत्थे माली बन के इन्हां बूटियां की खिदमत करनी पैनी है। जदों 10 साल पूरे होणगे फिर दूजी शर्त दसांगा। अबू साले ने सोचिया कोई गल नहीं, ये दुनियादारी है, 10 साल भी लंघ जाणगे, लेकिन अगर सेब माफ ना होया कल अल्लाह दी बारगाह च किवें जवाब दियांगा। आप माली बन गए ने, अपनी जवानी बाग विच कुर्बान कर रहे ने। 1 साल लंघे या 2 साल लंघे, जदों 10 साल गुजर गए ने अर्ज की बाबा जी हुण दूजी शर्त भी दस दिओ जाके मैनू माफी मिल जाए। बाबे ने आखिया पुत्रा दूजी शर्त ऐवे, मेरी एक बेटी है, अल्लाह मैनू बेटी अता की है, लेकिन दुख की गल ऐवे ओदे अंदर ऐब बड़े ने। बाबा जी ऐब केड़े ने पुत्रा? अखां तो वेख नहीं सकती, जुबान तो बोल नहीं सकती, कन्ना तो सुन नहीं सकती, हत्थां तो लुंजी है, पैरां तो लंगड़ी है, यानी एक जनाबे वाला इंज समझ लो कि गोश्त का कलोथड़ा है। पुत्रा मेरी उस बेटी दे नाल विआह कर ले, ओदे नाल निकाह कर ले, जदों तेरी बीवी बन जाएगी मैं तेनू सेब माफ कर दियांगा। उसे वेले अबू साले सोचदा है मैं जवान हाँ, वो लुंगी ते लंगड़ी है, लेकिन फिर ख्याल आया अगर सेब ना बख्शवाया तो कयामत वाले दिन अल्लाह दी बारगाह च पकड़ होएगी। आपने फरमाया बाबा जी मैनू ये शर्त भी मंजूर है, अपनी बेटी नाल निकाह कर देओ ते मैनू सेब माफ कर देओ। बाबा जी अंदर गए ने, बेटी की इजाजत लैके आए ने, इजाजत के बाद निकाह पढ़ाया है। जदों निकाह हो गया फरमाया बेटा ओ कमरा है, तेरी दुल्हन अंदर मौजूद है, जा अपनी दुल्हन दे कोल चला जाओ, अपनी दुल्हन दे कोल जाके बैठ जाओ। मेरे पाक नबी दे दीवाने हो, अबू साले जवान है, ओ जनाब वाला जदों कमरे दे अंदर गए ने कि अपनी बीवी नू जाके वेखा, जदों कमरे दे अंदर गए ने आप हैरान हो गए ने, मंजर ते कुछ होर नजर आया है। अंदर हुसन दी शहजादी मौजूद है, अंदर हुसन दी मलका मौजूद है, जिदियां अखां भी ठीक ने, जिदे कान भी ठीक ने, जिदी जुबान भी ठीक है, जिदे हाथ पैर भी ठीक ने, हुसन दी शहजादी बैठी। आप फौरन बाहर आए ने, फरमाया बाबा जी लगदा है तुसी मैनू गलत कमरे विच कले आए, पुत्रा की होया? बाबा जी तुसी ते फरमाया सी मेरी जनी बीवी है, अखां तो अन्नी है, पैरां तो ललू लंगड़ी है, तो बोल नहीं सकती, लेकिन अगे जड़ी बैठी है वो ते बिल्कुल ठीक ठाक है, जिस्म सही सलामत है, बल्कि हुसन दी शहजादी बैठी है। वजह की लगदा गलत कमरे में कले आए, मेरी बीवी किते होर मौजूद है। बाबा जी मुस्कुरा के कह लगे पुत्रा रान ए हो तेरी बीवी है। फरमाया बाबा जी फिर गल समझ नहीं आई, तुसीं ते आखिया सी अखां तो वेख नहीं सकती, कन्ना तो सुन नहीं सकती, हत्थां तो फड़ नहीं सकती, पैरां तो तुर नहीं सकती, जुबान तो बोल नहीं सकती। फरमाया बचिया गल ऐ जिवें तू तकवे दा मालिक है, जिवें तू परहेजगारी दा मालिक है, जिवें एक सेब बख्शवान वास्ते तू 10 साल मेरी गुलामी कर छड़ी है, ओवें मेरी बच्ची ने तकवे दी मालिक है, परहेजगारी दी मालिक है। मैं अखां तो अन्ना इसलिए आखिया सी इन्हें अज तक किसी गैर महरम नू अपनी अख नाल तकिया ही नहीं, मैं कन्ना तो बोला इसलिए आखिया सी अज तक इन्हें किसी
غیر محرم دی آواز نہیں سنی، زبان تو گونگا اس لئی آکھیاں سی، اج تک کسی غیر محرم دے نال انہیں زبان سانجی نہیں کیتی، ہتھاں تو لنجا اس لئی آکھیاں سی، انہیں اپنے ہتھاں دے نال کوئی ایسا کام نہیں کیتا جڑا اللہ رسول دی ناراضگی والا ہوئے، پیراں تو لنگڑا اس لئی آکھیاں سی کہ انہیں اج تک اپنے قدم کروں باہر نہیں کڈے، اج تک میری نافرمانی نہیں کیتی، پترا چلا جاؤ اے تیری بیوی ہے۔ غوث مدینہ مسجد انصار کالونی دی اندر آتے میرے مرشد غوث اعظم دا ذکر سنن والے ہوں، جدوں باپ انہا تقوی والا ہوئے کہ ایک شیب بخشوان واسطے 10 سال مالی بن جاوے تے لولی لنگڑی بیوی نال ایک عورت نال بیاہ واسطے تیار ہو جاوے، جدوں ماں ایسی ہوئے جنہیں غیر محرم نو تکیا نہ ہوئے، گل نہ کیتی ہوئے، جدوں باپ انی شان والا ہوئے تے ماں بھی انی شان والی ہوئے تے پتر بھی غوث اعظم بندائے۔ تو میرے دوستو اے اج دا پیغام غوث اعظم دی سیرت میں سانو مل رہی ہے کہ رزق حلال کمائیے، لکمہ حلال دا جدو اسی بچیاں دے منہ وچ پاواں گے نا پھر اولاد فرما بردار بنے گی، اولاد با کردار بنے گی۔ جنہیں اللہ دے ولی نے انہاں دی ولایت وچ انہاں دے ماں پیو دا بڑا کردار ہے، انہاں رزق حلال کمایا تے بچیاں نو کھوایا تے پھر پتر بھی کوئی بابا فرید بنیا، کوئی خواجہ معین الدین چشتی بنیا تے کوئی غوث اعظم عبدالقادر جیلانی بنیا۔ علی بابا نبی نانا تے اماں علی بابا نبی نانا تے اماں فاطمہ زہرا ہے اونچا سب زمانے تو گھرانہ جملہ میں نل مل کے پڑھ لاؤں ہے اونچا سب زمانے تو گھرانہ دا ہے اونچا سب گھرا زمانے تو گھرانہ غوث اعظم دا ہے اونچا سب زمانے تو گھرانہ غوث اعظم دا۔ کون میرا مرشد غوث اعظم عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ۔ عزیزان گرامی قدر جویں میں شروع دے اندر عرض کر رہا سا، ساڈا نبی نبیاں دا سردار ہے، میرا غوث اعظم ولیاں دا سردار ہے۔ میرا پاک نبی جب تک اجے پیدا بھی نہیں ہوئے، میرے پاک نبی دے پیدا ہون تو بھی پہلے اللہ میرے پاک نبی دے نام دے ڈنکے بجائے نے۔ ہر نبی آپ دی آمد دا اعلان کردہ رہے آئے، اجے نبی پیدا نہیں ہوئے اللہ نام دے ڈنکے پہلے بجائے نے۔ ایویں میرا مرشد غوث اعظم بھی اجے پیدا نہیں ہویا اللہ نام دے ڈنکے پہلے بجائے نے۔
آؤ تواڈے سامنے پیش کراں اجے عبد القادر جیلانی غوث اعظم آپ دی ولادت نہیں ہوئی لیکن اللہ پہلے ہی آپ دے نام دے ڈنکے بجائے نے ایک دن دا واقعہ ہے تیرے میرے پاک نبی اپنی پیاری بیٹی سیدہ طیبہ بی بی فاطمہ تزارہ سلام اللہ علیہا آپ دے گھر تشریف لے کے آئے نے حسن بھی تشریف فرمانے حسین بھی تشریف فرمانے میرے پاک نبی نے حسین نال بھی پیار کیتا حسن نال بھی پیار کیتا او دے بعد فرمایا اے میری بیٹی آ تینوں ایک بشارت دیواں آ تینوں ایک ایسی خوشخبری دیواں بابا جی ضرور سناؤ میرے پاک نبی فرمایا اے میری بیٹی اے جڑا میرا پتر حسین جڑا میرا پتر حسین اللہ ادے وچوں امام پیدا کرے گا لیکن جڑا میرا پتر حسن ادے وچوں ایک ایسا میرا پتر پیدا ہوئے گا جدا نا عبد القادر ہوئے گا او دی شان ہوئے گی ہر ولی دی گردن تے جدا قدم ہوئے گا اجے میرا پاک غوث دنیا وچ نہیں آیا لیکن آپ دے نام تے ڈنکے وجدے نے پے قربان جاواں غوث اعظم دی شان تے غوث اعظم دے ولادت تو 200 سال پہلے دی گل نے اللہ دا ایک ولی ہے جدا نام جناب شیخ جنید بغدادی ہے جنید بغدادی رحمت اللہ علیہ کون ہے جنید بغدادی ایک پہلوان ہے لیکن صدقہ آل نبی دی عزت دا آل نبی دی اہل بیت دی محبت دا اللہ نے شان کی عطا فرمائی ہے ایک جملہ میرے دل کردہ ہے جنید بغدادی دس کے جاواں کہ جنید بغدادی نو شان کیویں ملی ہے اے مقام کیویں ملی آئے جنید بغدادی بڑا پہلوان ہے بغداد وچ آپ کے جوڑ دا پہلوان کوئی نہیں کوئی بندہ آپ دے نال لڑن واسطے تیار نہیں ہوندا بڑے بڑے پہلوان دیاں آپ ہڈیاں توڑ چھڑ دینے ہر بندہ ڈرد آئے ایک دن دا واقعی آئے بغداد دے اندر دنگل لگے آئے کھاڑا لگ گیا ہے وقت بادشاہ بیٹھا ہے جنید جنابے والا کھانے میں جا کے اعلان پیا کردائے ہے کوئی میرا مقابلہ کرے جڑا میرے نال لڑکے آؤ لکھاوے کوئی سامنے نہیں آیا اچانک دنیا نے کی ویکھیاں ایک کانگڑی پہلوان بالکل جدی ہڈیاں دا ٹانچا پیا نظر آندا ہے جسم تے گوشت بھی کوئی نہیں سامنے آ کے کہندا ہے جنید میں تیرے نال لڑنا ہے دنیا ہس دیے پئی جنید بھی کہندا ہے جل چلا جا میرے ہتھوں مر جائیں گا نالے دنیا کی آکھے گی ایک بالکل ہڈیاں دے ٹانچے نو ہرا کے جنید نے کیڑا تیر مارے آئے جا میں تیرے نال نہیں لڑدا کسے جوڑ دے بندے نال پہلوان نال لڑاں گا انہیں آکھیا جنید اپنی طاقت دے ناز نہ کری تو وڈا پہلوان ہوئے گا لیکن پہلوانی دے اندر ٹیکنیک بڑی چل دیئے دا دی بڑی گل ہوندی ہے پاویں میرا جسم کمزور ہے لیکن میرے کول ایسے ایسے دانے تینوں میں چت کر دیاں گا تینوں ہرا تیرے سینے تے قدم رکھاں گا تو ہار جائیں گا تیرے کول انے دانے جنہیں میرے کول دانے دنیا حیران ہو گئی ہے یہ بڑا کہڑیاں گلاں کردائے بڑی عجیب گلاں کردائے فرمایا جنید آج اگر تو میرے نال نہ لڑیا تے میں سمجھاں گا تو پہلوان ہی نہیں جدوں غیرت دی گل آئی ہے ہن تاریخ طے ہو گئی ہے فلاں تاریخ نو دنگل ہوے گا جدوں دن آیا ساری دنیا دنگل ویکھن واسطے پہنچ گئی ہیں کہ اس پہلوان نو ویکھیے جڑا ہے تے ہڈیاں دا ٹانچا لیکن چیلنج بڑا کر گیا جنید نو چیلنج کیتا بادشاہ بھی موجود ہے کھاڑے وچ دوویں پہلوان آ گئے نے ادھر جنید جناب والا وقت دا پہلوان ہے ادھر ہڈیاں دا ٹانچا بھی موجود ہے اس تو پہلے کہ لڑائی شروع ہوئے جدوں دوویں پہلوان ایک دوجے نو سلام کردے نے جدوں قریب آیا انہیں آکھیا جنید کن میرے نال کر ایک گل کرنی ہے جدوں جنید نے کن نال کیتے نے انہیں گل کیتی کہنے لگا جنید تیری گل
گل ٹھیک ہے، میرے اندر تیرے جوڑ دی گل کوئی نہیں، لیکن گل ایوے میں کوئی عام بندہ نہیں جدا تو کلمہ پڑے آئے، میں مصطفیٰ دی آلہ، میں کوئی غریب سید زادہ ماں، آج 3 دن ہو گئے نے میرے بچے کر بھکھے بیٹھے نے، سید زادیاں نے کھادا کچھ نہیں، میرے گھر غربت نے ڈیرے لالے نے، تو بڑا پہلوان ہے، تینوں ہراواں گا، مینوں بڑا انعام ملے گا، میرے گھر دی غربت دور ہو جائے گی، لیکن تیرے نال بھی وعدہ کرنا اگر تو اج میری لئی اپنی ہار نو قبول کرے گا، کل محشر دے میدان دے اندر نبی مصطفیٰ تو جنت دا ٹکٹ لے کے دواں گا۔ جنید بغدادی نے جدوں یہ گل سنی ہے اسے ویلے اپنے دل نے نال گلاں پیا کردا ہے، کہندا جنید بڑیاں بڑیاں تو لڑیاں نے، بڑے بڑے دنگل جیتے نے، لیکن جڑا جتن دا مزہ نہیں آیا اج ہار وچ آن والا ہے، اج نبی دی آل دی خاطر، اج نبی دے خون دی خاطر ہار جا۔ ہن جدوں جنابے والا دنگل شروع ہویا ہے، جدوں لڑائی شروع ہوئی ہے، اب جنید بغدادی نے جان بوجھ کے اپنے آپ نو تھلے ڈگے آئے، او اللہ دا نبی دا پیارا بیٹا آل نبی اولاد علی سید زادہ جنید دے سینے تے سوار ہویا ہے، جنید دی کانڈ لگ گئی ہے، دنیا نے او سید زادے نو مونڈیاں تے چک لے آئے، سید زادے دے نعرے پہ لگ دینے، دنیا جنید نو ٹھڈے مار کے جان دیئے پئی، تینوں اسی بڑا پہلوان سمجھ دے سا، تو تے ایک ڈھانچے کلوں ہڈیاں تے ڈھانچے تو ہارے آئے، دنیا ٹھڈے مار کے جا رہی ہے، سید زادے نو انعام ملیا، او انعام لے کے چلا گیا ہے، جدوں شام دا ویلا ہویا جنید بغدادی اٹھی آئے، اپنے جنابے والا اس جسم دے نال جنہوں دنیا ٹھڈے مارے نے گھر ٹر گیا ہے، گھر جا کے جدوں رات دا ویلا ہویا اکھ لگی ہے محمد دید کرائی ہے، میرے پاک نبی نے اپنا دیدار کرایا، فرمایا جنید تو بڑیاں بڑیاں لڑائیاں لڑیاں نے، دنیا نے تینوں بڑے بڑے انعام دیتے ہونگے، لیکن آج تو میرے خون دی خاطر، آج میری آل دی خاطر جری ہار لئی ہے، اے دنیا لئی ہار ہے، لیکن اے ہار تیرے لئی شاندار ہے، آج تک تو پہلوان سے، لیکن آج تینوں ولیاں دا سردار پیا بڑھانا۔ اے جنید بغدادی پتہ لگیا نبی دی آل دا جڑا غلام بن جائے اللہ پھر رنگ لاندہ ہے، پہلے صرف پہلوان سی، پھر اس ویلے جتنے ولی سن انہاں دا اللہ نے انہاں نو سردار بنایا۔ ایک شعر نہ پڑھ لئیے سائی حبیب فقیری دا کہ عظمت آل نبی بھول نہ جانا، مل کے پڑھ لو عظمت آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا، باتوں میں نہ آنا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ عزیزان گرامی قدر او جنید بغدادی جڑا خود بھی بڑا ولی ہے، آپ رحمت اللہ علیہ میرے غوث اعظم دی ولادت تو 200 سال پہلے عصر دی نماز پڑھی ہے، عصر دی نماز پڑھن دے بعد آپ نے اکھاں بند کر لیا، مراقبے دے اندر چلے گئے نے، مغرب دا ٹائم سر تے آ گیا، مرید حیران نے، پتہ نہیں روح تے پرواز نہیں کر رہی، اچانک آپ نے جملہ فرمایا بل علا راسی و عینی، بلکہ میرے اکھاں تے بھی تے میرے گردن تے بھی۔ مریداں نے جدو آپ نے اکھ کھولی ہے پوچھیا بابا جی وجہ کی ہے، اج لمبی دیر مراقبہ کیتا جی اسی تے پریشان ہو گئے سا، کتے روح پرواز تے نہیں کر لئی، وجہ کی ہے؟ فرمایا بچیوں گل اے وے
مینوں خبر دیتی گئی ہے اج تو 200 سال دے بعد بغداد دا شہر ہوے گا، بغداد دی جامع مسجد دے اندر ایک بندہ آوے گا جدا نا عبد القادر جیلانی ہوے گا، جڑا اعلان کرے گا میرا ایک قدم ہر ولی دی گردن تے وے، میں ایتھے اقرار کر رہا میں کہ غوث اعظم عبد القادر جیلانی تو تے جمنا میرے بعد ہے، لیکن میں آج اقرار کرنا وا تیرا قدم میری اکھاں تے بھی ہے، میری گردن تے بھی ہے۔ پتہ لگی آؤں اجے غوث اعظم دی ولادت نہیں ہوئی، لیکن آپ دی عظمت دے ڈنکے بجدے نے پئے۔ میرے پاک نبی دی آل 11واں امام حسن عسکری رحمت اللہ علیہ آپ ایک دن تشریف فرمانے، آپ نے اپنے مریدانوں فرمایا مریدوں اے میرا جبہ لے لو، اے میری قمیص لے لو، بابا جی کی کرنی ہے؟ فرمایا انہوں نسل تا نسل اگے توڑ دے رہنا، ایک ویلا آوے گا 5ویں صدی آوے گی، 5ویں صدی کے اندر ساڈا ایک پتر جمے گا جیتا نا عبد القادر جیلانی ہوئے گا، جڑا ولیاں دا سردار ہوئے گا، اے جبہ انہوں بطور تحفہ پیش کرے آجے۔ میرے پاک غوث کی ولادت نہیں ہوئی، لیکن اللہ نے شان پہلے بیان کی تھی، نبیاں دے رسول دی شان اللہ نے نبیاں میں بلند کی تھی ہے، ولیاں میں غوث اعظم دا شان بلند کیتا ہے۔ میرے پاک غوث اعظم دے بابا جی ابو صالح رحمت اللہ علیہ آپ فرماندے نے جدو رمضان المبارک دی یکمنو آپ دی ولادت ہون والی ہے، میں نو خواب دی اندر پاک نبی دا دیدار رویا، آپ میرے گھر تشریف لے کے آئے، صحابہ اکرام بھی نال نے، اہل بیت بھی نال نے، فرمایا ابو صالح تینوں مبارک ہوئے، اج اللہ نے تینوں او پتر عطا کرنا ہے جی میں میرا نبیاں وچ مقام ہے او تا ولیاں وچ مقام ہوئے گا، جی میں میرا نبیاں وچ مقام ہے او تا ولیاں وچ مقام ہوئے گا۔ میرا پاک نبی خود شان بیان پیا کردہ ہے، شیخ الشادی نے قلم چکیا او کہندے نے غوث اعظم درمیان اولیاء جو محمد درمیان انبیاء۔ کتنی شان ہے، ولی بڑے بڑے شان والے، لیکن کچھ ولی او نے جڑے دنیا وچ آ کے ولی بن دینے، محنت کر دینے، کسب کر دینے، لیکن غوث اعظم اس قبیلے وچوں نے کہ محنتاں تے آپ نے کیتیاں بڑیاں کیتیاں، لیکن اللہ نے آپ نو پیدائشی طور دے ولایت دا تاج پوائے۔ ماں دے پیٹ وچوں غوث اعظم ولی پیدا ہوئے نے۔ رمضان مبارک دی ابتدا یکم رمضان آپ دی ولادت ہے، اور پورا رمضان غوث اعظم نے ایمیں گزاریا کہ سہری ویلے ماں دا دودھ پیندے سن تے سارا دن نہ پینا، معصوم بچہ، اور پھر افطاری ویلے ماں دا دودھ پینا، جڑا جمن دے روزہ رکھے انہوں غوث اعظم کہندے۔ عزیزان گرامی قدر قربان جائیے، حضور غوث اعظم سرکار دی عظمت تو قربان جاواں، آپ تو پوچھا گیا حضور آپ نو ولایت دا پتہ کیویں لگیا کہ آپ اللہ دے ولی ہو؟ آپ فرماندے نے جدوں مینوں میری اماں جی مدرسے وچ چھڈن جاندی ہے، جدوں میں مدرسے وچ جانا، جدوں مدرسے وچ بہن دی واری آندی ہے، مینوں فرشتیاں دی آواز آندی ہے، فرشتے کہندے نے اے طالب علمو اللہ دا ولی آ گیا ہے، انہوں بہن واسطے تھان دے دیو۔
فرشتے میری آن دا اعلان کر دینے پیدائشی ولی اج دیاں ماما سبحان اللہ لیکن قربان جاما او غوث اعظم دی ماں دا کردار ویکھ غوث اعظم دی ماں دا تقوی ویکھ جدوں ماں انی تقوی والی ہوے پتر عبدالقادر جیلانی کیوں نہ بنے جدوں 5 سال دی عمر ہوئی ہے آپ دی اماں جی آپ نو جدوں مدرسے لے کے گئی ہے قاری صاحب دے کول بٹھا کے عرض کر دیا نے قاری صاحب میرے بچے نو قرآن دا حافظ بنا دیو میرے بچے نو قرآن دی تعلیم دیو عبدالقادر جیلانی بڑے ادب دے نال استاد دے سامنے تشریف فرمانے استاد نے آکھیا پتر پڑھ بسم اللہ الرحمن الرحیم پتر پڑھ بسم اللہ یہ میں آج استاد بچے نو قیدہ شروع کراندا ہے یہ سبق دیندہ الف باتا بسم اللہ پڑھن دی دیرے اگر سبق دین دی لوڑ نہیں پائی میرے مرشد غوث اعظم نے الحمدللہ رب العالمین تو قرآن شروع فرمایا ہے ایک سپارہ پڑھیا 2 سپارے پڑھے سپارے پڑھتے پڑھتے 18 سپارے زبانی سنا دیتے نے استاد حیران ہو گیا کہندے اماں جی میرے نال مذاق پہ کر دیو تواڈے بچے نو پہلے ہی 18 سپارے یاد نے تواڈا بچہ تے پہلے ہی حافظ ہے فرمایا قاری صاحب مینوں نہیں پتا اے رمز کی اے راز کی گے 5 سال دا عبدالقادر جیلانی بولیا ہے فرمایا استاد جی آؤ وجہ میں دسنا وا وجہ اے وے میری ماں 18 سپاریاں دی حافظ ہے جدوں ماں دے پیٹ وچ سا میری ماں نے میں نو قرآن دی لوری سنائی ہے قرآن دی تلاوتاں کر دی رہی ہے میں 9 مہینے اپنے ماں دے پیڑ دے اندر بار بار 18 سپارے پڑھے نے تے یاد کیتے نے استاد جی 18 سپاریاں دا حافظ دنیا وچ نہیں ہویا ماں دے پیٹ وچ ہو کے آیا قربان جائیے غوث اعظم تیری عظمت کو اور اتھوں اے بھی پتہ لگیا اور اس چیز نو سائنس نے بھی پروف کیتا ہے کہ جدوں کوئی بی بی امید نہ ہوئے اے نہیں کہ بچہ پیدا ہو جائے تے پھر وہ دی تربیت کرو تے وہ تے اثر ہوئے گا سائنس نے اس چیز نو پروف کیتا کہ او جڑے 9 مہینے دا پیریڈ ہے ماں جو کم کرے گی جو سوچے گی جو بولے گی جو ریئیکٹ کرے گی جیویں زندگی گزارے گی اس بچے دے ہوتے ہو دا اثر ہوئے اور دا نشانی تو آٹے سامنے میں غوث پاک دی پیش کی دی یعنی اگر وہ 9 مہینے ماں قرآن دی تلاوت کرے نبی دیا نعتاں سنے نیک اعمال کرے تے بچہ بھی پھر عبدالقادر جیلانی دے صدقے اللہ دا ولی بنے گا کسی کو زمانے کی دولت ملی ہے کسی کو زمانے کی دولت ملی ہے کسی کو جہاں کی حکومت ملی ہے میں اپنے مقدر قربان جاؤں مجھے غوث کا آستانہ مل کے پڑھ لو مجھے غوث کا تسی پاویں سور وردی بیٹھے توڑے اندر چشتی بھی ہوئے گا نقش بندی بھی ہوئے گا سور وردی بھی ہوئے گا لیکن یاد رکھی آجے جننے بھی سلسلے نے انہاں سب دے بزرگانوں فیض ملے آئے میرے غوث اعظم دا بابا فرید بھی غوث اعظم دا منن والا خواجہ معین الدین بھی غوث اعظم دا منن والا شہاب الدین سہروردی بھی غوث اعظم دا منن والا پھر آنکھوں میں اپنے مقدر پہ قربان جاؤں مجھے غوث کا ملا ہے مجھے غوث کا آستانہ ملا ہے مجھے
کا قربان جائیے میرا غوث اعظم شان بڑی ہے لیکن محنتاں دیکھ لو اسی محنت بھی نہ کریے تے پھر اسی آکھیے مولا سنو ولایت عطا کرے اللہ دا قانون ہے اللہ فرماندا ہے اے میرے بندے اگر میرے پاس آویں گا وما یزال عبدی یتقرب الی بالنوافل اللہ فرماندا ہے محنت کرنا تیرا کام ہے جدوں محنت کریں گا پھر شانہ عطا کراں گا میرا غوث اعظم ہوے جدوں آپ بغداد پہنچے نے آپ نے 25 سال انج گزارے نے آپ فرماندے نے کدی کھان واسطے لبدا ہے کدی نہیں لبدا کدی پانی نہیں لبدا تے پیاس دی نال گزارا کرنے ہاں کدی کھانا کھا لیا کدی بھکھا رہ گیا محنتاں کر کے جدوں علم پڑھے آئے پھر اللہ شان کی عطا فرمائی ہے عبادت کنی کیتی ہے حالت پیدائشی اللہ نے ولایت عطا کی تھی 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا کرنے والا میرا غوث اعظم ہے جدوں انی عبادت کیتی ہے اللہ نے اپنا قانون پورا کیتا فرمایا اے میرے بندے عبادت کرنا تیرا کام ہے نفلاں پڑھنا تیرا کام ہے مینوں راضی کرنا تیرا کام ہے پھر کنت سمعہ الذی یسمع به وبصرہ الذی یبصر به ویدہ التی یبطش بها ورجلہ التی یمشی بها وان سالنی لأوتین اللہ فرماندا ہے جدوں تو میرا بن جائیں گا پھر او دے بدلے جدوں میں تیرا بناں گا ہوے گا کی پھر تیریاں اکھاں نہیں رہن گیاں تیرے کن نہیں رہن گے تیرے ہاتھ نہیں رہن گے تیرے پیر نہیں رہن گے تیری زبان نہیں رہے گی اللہ فرماندا ہے پھر اکھاں تیریاں ہون گیاں ویکھنا میرا ہوے گا زبان تیری ہوے گی بولنا میرا ہوے گا ہاتھ تیرے ہون گے پھڑنا میرا ہوے گا پیر ترن تیرے ہون گے طاقت میری ہوے گی اے میرے بندے جدوں تو میرا بن جائیں گا تو جو منگے گا میں رب تینوں عطا کراں گا تو آکھیں گا میرے مولا اے میرا مرید ہے اے میرا منن والا ہے اے بے اولاد ہے اینوں اولاد کا عطا کر دے اے بے روزگار ہے اینوں روزگار عطا فرما دے اے عبدالقادر جیلانی جدوں تو میرا بن گیا ہن میں تیرا بن گیا ہن جیدے ول تو نگاہ کردا جائیں گا انہوں رزق بھی دیندہ جاواں گا انہوں اولاد بھی دیندہ جاواں گا اگر اشارہ کریں گا پکے جہنمینوں جنت دا ٹکٹ بھی دیندہ جاواں گا لیکن مرشد بھی پھر غوث پاک ورگا ہوئے نا ایویں نہیں بھئی ڈنڈا پیر نہ ہوئے گوڑے شاہ فلانا لسوڑے شاہ انجدہ نہیں آخری گل 6 منٹ رہ گئے نے تعلیم غوث پاک پیش کرنا چاہنا شعر بھی پڑھ سکتا سا میں شعر نہیں پڑھ رہا تے میں کافی سارے کشتے وسیم بھائی بچا لینے کیونکہ انہیں محفل جڑی انشاءاللہ جمعے دے بعد روڈ دے ہوتے صاحب جی شامی برگر والے مین روڈ دے محفل انشاءاللہ اتھے میرا خطاب ہے تے میں اتھے انشاءاللہ خطاب کرنا ہے اتھے بھی انشاءاللہ غوث پاک دی شان توڑے سامنے پیش کراں گا ایتھے ایک جملہ تعلیم دا دینا چاہنا کہ عبدالقادر جیلانی ایویں نہیں بن جاندے اور پیر بننا کوئی آسان نہیں کہ ایک مہینہ نہ ہو بال لمبے کر لو والاں دا پتہ نہیں داڑھی لمبی کر لو تے لمبے چوگے پالو تے تسبیحاں منکے جناب گلے چ پالو تے میں پیراں نہیں آؤ پھر پیراں دے پیر تو نہ پوچھئے وسیم بھائی جنہوں مننے آج انہاں تو نہ پوچھئے بابا جی سانو دسو ساڑا دل کر دے اجے اسی پیر نہیں بنایا جنہوں پیر بنائیے او کنجدہ ہوئے توڑے وچ بھی کئی جوان ہون کے جنہ دا جے کوئی پیر نہیں تے آؤ کرائیٹیریا کسوٹی میں پیش نہیں کردا میں مرشد غوث اعظم دی زبانی پیش کرنا آپ فرمایا پیر اونو بنایا جے دے وچے 12 نشانیاں ہون کنیاں جی اے نشانیاں جے دے وچ ہون پیرے ورنہ پیڑے حق بیان کرنا میرا حق ہے میں ممبر اللہ نے عطا کیتا ٹی سی میں آندھی نہیں میں گل سچی کرنی ہے ہون تسی ویکھ لینا بھائی
آج کل دے پیران دا کی حال ہے تے میرے غوث نے پیر دی نشانی کی دسی ہے فرمایا جیڑا سچا پیر ہے 12 نشانیاں ضروری 2 نشانیاں 2 خوبیاں 12 خوبیاں ضروری جیدے وچے 12 خوبیاں نہیں وہ پیر نہیں 2 خوبیاں اللہ والیاں 2 خوبیاں نبی والیاں 2 خوبیاں صدیق اکبر والیاں 2 خوبیاں فاروق اعظم دیاں 2 خوبیاں عثمان غنی دیاں تے 2 خوبیاں مولا علی دیاں خوبیاں میں غوث دی زبان تو دسنا تے پھر تسی کمپیریزن کر لینا آج دے پیران دا کی حال ہے جنہاں نو صرف نظرانے چاہی دینے تے غوث پاک فرماندہ انج دا پیر پھڑو پہلیاں 2 خوبیاں اللہ والیاں ضروری نے پیرچ کیڑی فرمایا او ستار ہوئے تے غفار ہوئے اللہ ستار ہے یعنی عیب چھپاندہ ہے تے پیر دا حق ہے اگر مرید وچ کوئی عیب ویکھے نا تے دوجے مریدانو لوکانو او دے عیب نہ دسے اپنے مرید دے عیبانو لکاوے او سچا پیر دوجی خوبی اللہ والی غفار جمیں اللہ غفار ہے معاف کر دے تے جے مرید کو لو غلطی ہو جاوے تے پھر انہوں معاف کر دے 2 خوبیاں اکبر پہلوان بھائی سلامت رہو تو آڑی تیاری تو قربان جاواں ہر جمعے جوان ہے میں تیار ہو کہندے دے میں عید دا دن ہوئی اے بھی محبتی گل ہے نا سلامت رہو 2 خوبیاں نبی والی کیڑیاں اور جمعہ ویسے بھی عید دا دن ہے یہ دیکھ کوئی شک 2 خوبیاں نبی والیاں شفیق ہوئے تے رفیق ہوئے مرید تے شفقت کرن والا ہوئے ہر ویلے اکھا نہ بھی کھاوے ایٹیٹیوڈ نہ روے پیار کرے مرید نال اور رفیق ہوئے بیلی بن جائے اپنے مرید دا یار بن جائے دوست بن جائے 2 خوبیاں صدیق اکبر والیاں ایک صادق ہوئے تے دوجا مصدق ہوئے یعنی سچا ہوئے جھوٹا پیر نہیں بن سکتا جیڑا جھوٹ بولے غوث پاک فرماندے نے وہ پیر ہی نہیں تے مصدق ہوئے جے کوئی ہو دے سامنے سچی گال کرے نا پھر ہو دی مان بھی لوے یعنی اعتبار کرے کوئی مرید اگر آکے پیر جی ایک گال انج نہیں انج صحیح تے میں سچی گال کرنا اے نہ کہ نانا میں جو کہہ رہا میں پیرم تینوں کی پتا نہیں اگر وہ سچا ہے تے وہ دی گال مننے 2 خوبیاں فاروق اعظم والیاں سچ حکم دے وے نیکی دا تے برائی تو ڈکے اور اصل کم ہی پیر دا ہے پیر جناب بھانگ دے جنابے والا دورے کوٹ کوٹ کے پیتی جائے تے پیرا کے کوئی گال نہیں بخشوا لانگا نماز دی کوئی لوڑ نہیں میں جو تیرا پیرم ساڑی ہر ویلے نماز ہے بس میرا نا لے لیے تو پارے نیکی دا حکم کرے مرید نو غلطی کر دے ویکھے گناہ کر دے ویکھے ڈکے او پیرے اور نیکی دا حکم کرے برائی تو روکے 2 خوبیاں عثمان غنی والیاں کیڑیاں ایک سخی ہوئے 2 منٹ اور لانگا ناراض نہ ہونا 2 منٹ تاکہ گل رہ نہ جائے 2 خوبیاں عثمان غنی والیاں ایک سخی ہوئے تے ایک تہجد گزار ہوئے سخی ہوئے یعنی صرف لین والا نہ ہوئے دین والا بھی ہوئے وسیم بھائی میں نے گل یاد آ گئی ایک پیر سی پاکستان دا بڑا بڑا انہیں پتر نو بار کے لیا ہو باروں پڑھ کے آیا تے ویکھیا اوہی ماحول جڑا چھڑ کے گیا سا صبح تو شام تک دنیا دے رہی ہے ابے نو نظرانے آ رہے نے ایک دن کہندا ابا ایک گل تے دس کہندا پتر پوچھ کہندا ابا جی اے نظرانے لینا کیے کہندا ابا پتر نظرانے لینا نبی دی سنت تے کہنے لگا ابا نظرانے دینا کہندے او بھی سنت ہے نبی پاک دیندے بھی سن تے لیندے بھی سن صبح لوگاں نے دینا تے شام گھر دامن چاڑ کے میرے پاک نبی جاندے سن ہر شے وڈا دینی کہندے بابا میں تے تیرے کو کوئی گل ویکھیں گے صبح تو شام تک دوندیاں دیندی جاندی ہے تینوں لیندے ویکھیا تے دیندے نہیں ویکھیا تے انہیں جری گل کی تھی نا وسیم بھائی کہندے پتر ساریاں سنتاں دا ٹھیکہ اسی لے ہے
لین والی اسی پوری کر رہے ہیں، دین والی اے پوری کر رہے ہیں۔ تے انج دا پیر نہ ہوئے جے کوئی مرید بیچارہ ماڑا ہے، غریب ہے، تے ویکھے نا بھی یہ دے نہیں سکدا، تے امیران مریداں تو لے کے غریباں نو اگے دے وے، اے بھی مرید پیر دی شان ہے۔ پیرج خوبی ہوئے، فرمایا تو جی تہجد گزار ہوئے، نمازی ہوئے، اور دو خوبیاں مولا علی دیاں، فرمایا عالم ہوئے تے بہادر ہوئے۔ میرے مرشد سلطان بہو فرمایا باج علموں جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ علم ہی نہیں ہو دے کول تے پیر بن جائے، فرمایا وہ کافر ہو جائے گا، پیر نہیں ہو سکتا۔ اور بہادر بھی ہوئے کہ جدوں دین دے گل آ جائے، ناموس مصطفیٰ دے گل آ جائے، عزت دے گل آئے، پھر اپنے حجرے وچ لک کے بے نہ جاوے، پھر خادم حسین رضوی وانگو باہر نکل کے کفر دا مقابلہ کرے۔ لبیک دا نعرہ لاؤ، رضوی دے ناتے دے گل ختم کریے، لبیک۔ تے بس پیر بنایا جے تے انجدہ بنایا جے جن دے وچے 12 خوبیاں آن، ورنہ پھر کوئی لوڑ نہیں ایسے پیر تو، پھر ساڑے ماں پیو ساڑے واسطے پیر نہیں، بلکہ میں تے کہنا ماں پیو تو وڈا پیر ہی کوئی نہیں۔ اللہ سانو اپنے والدین دی تابعداری دی توفیق